جس دور پہ نازا تھی دنیا اب ہم وہ زمانہ بھول گئے، جس دور پہ نازا تھی دنیا اب ہم وہ زمانہ بھول گئے، اوروں کو جگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے، منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں، دل ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے، اذان تو اب بھی ہوتی ہے مسجد کی فضاؤں میں اے شفیق، جس ضرب سے دل ہل جاتے تھے وہ ضرب لگانا بھول گئے۔ اس طرح کے آپ احباب نو پتہ ہے اہل بیت کے حوالے دے نال جمعے پڑھائے جا رہے ہیں۔ حضرات قرآن پاک اللہ پاک دی کتاب ہے، جس کی نسبت قرآن پاک دے نال جڑ جاندی ہے، اللہ پاک انہوں بڑیاں عزتاں عطا فرماندے نے۔ اور توجہ میرے والے کریے، حضرات بندہ قرآن پڑھے، قرآن پڑھائے، اگر انسان دا عقیدہ قرآن دے مطابق نہیں، نہ قرآن پڑھن دا فائدہ وے نہ پڑھاؤن دا فائدہ وے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سارے صحابہ ہی اعلیٰ، سارے صحابہ ہی، سارے صحابہ عظمت والے، شان والے، مقام والے، مرتبے والے، رفعت والے، بلندی والے۔ حضرات میں تہاڈے سامنے ایک ایسے پھل دا تذکرہ کرنا چاہنا ہے جس کا نام حیدر کرار شیر خدا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ ہے۔ حضرات گرامی قدر، قرآن کہندا وے اللہ تو علاوہ کوئی مشکل کشا، اللہ تو علاوہ کوئی حاجت روا نہیں، اور قرآن بندہ سن کے پڑھ کے پھر بھی کہے یا علی مدد، او دا عقیدہ قرآن دے مطابق نہیں، او دا عقیدہ قرآن دے، سادہ عقیدہ بالکل قرآن پاک دے مطابق ہے۔ سادہ عقیدہ وے اللہ پاک تو علاوہ کوئی مشکل کشا نہیں، اللہ پاک تو علاوہ کوئی حاجت روا نہیں، اللہ پاک تو علاوہ کوئی اولادہ دین والا نہیں، اللہ پاک تو علاوہ کوئی ڈبیاں تارن والا نہیں۔ حضرات اور حضرت علی المرتضیٰ حیدر کرار شیر خدا رضی اللہ تعالی عنہ، اونا دا عقیدہ بھی ایسی اللہ ہی مشکل کشا وے، اللہ ہی حاجت روا وے۔ اور اسی مولا علی حیدر کرار شیر خدا نو ماننے بھی آ، اونا دا ادب بھی کرنے آ، اونا دا احترام بھی کرنے آ، اور اللہ دے فضل دے نال جڑا اونا دا عقیدہ سی ساڈا عقیدہ بھی ہووے،
مولا علی دا عقیدہ حاجت روا اللہ، ساڈا بھی عقیدہ حاجت روا اللہ۔ مولا علی دا عقیدہ مشکل کشا اللہ، ساڈا بھی عقیدہ مشکل کشا اللہ۔ مولا علی دا عقیدہ نفع نقصان دا مالک اللہ، ساڈا بھی اے عقیدہ نفع نقصان دا مالک اللہ وے۔ حضرات، لوگ قرآن پڑھ کے قرآن سن کے غلط تعویلات تحریفات اور اللہ تو علاوہ داتے گلی گلی بستی بستی شہر شہر ساڈا داتا ساڈا داتا عرشاں دے وے۔ حضرات درد کر رہے ہیں مولا علی حیدر کرار شیر خدا رضی اللہ تعالی عنہ، اللہ پاک نے انہاں نو بڑیاں شاناں عطا فرمائیاں، اللہ پاک نے انہاں نو بڑا مقام عطا فرمایا، اللہ پاک نے بڑی بلندی عطا فرمائی۔ علی دے نام دا مطلب ہی آلہ وے، علی دے نام دا مطلب ہی بلند، علی آپ بھی بلند، علی دا نام بھی بلند۔ آئیے مسلمانوں، حضرت علی المرتضی حیدر کرار شیر خدا فتح خیبر دے مقام تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے، میں صبح چنڈا او دے ہاتھ دے اندر دواں گا جدے نال میں محبت کرنا آیا، اللہ بھی او دے نال محبت کردا وے۔ آئیے مسلمانوں، دن چڑھیا وے، فجر دی نماز ہو گئی ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے، علی بن ابی طالب، علی نظر نہیں آ رہے، علی کتے نے؟ آئیے مسلمانوں ذرا توجہ فرمایو جے، دسیا گیا اللہ دے رسول جی علی دیاں اکھاں دکھریاں نے، او خیمے دے اندر نے۔ حضرت علی خیمے دے اندر نے مولا علی نو بلایا وے، نبی پاک علیہ الصلوۃ والسلام پوچھ دے نے علی کی گل، عرض کیتی سونیاں اکھاں دکھ دیاں پیاں نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنا لعاب مبارک لگایا وے، حضرت علی دیاں اکھیاں دے اللہ پاک نے شفاواں عطا فرما دتیاں نے، اور حق بولی دے اندر زندگی گزارنے والوں جو مشکل کشا ہووے او دیاں اکھاں نہیں جے دکھ دیاں، جو مشکل کشا ہووے جناب انہوں کوئی پریشانی نہیں جے آمدی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اکھاں تے لعاب لگایا وے۔ دسنا میں پہلے اے جاننا وا، حضرت علی اللہ دے ولی نے، حضرت علی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے امتی نے، حضرت علی مشکل کشا نہیں، حاجت روا نہیں۔ آئیے نوجوانوں، 72 تن کربلا دے میدان دے اندر شہید کر دیتے گئے نے، نجف اشرف دے اندر مولا علی دی قبر مبارک۔ حضرات، حضرت علی اپنے بیٹیاں دی مدد کرن واسطے نہیں آئے، حضرت حسین یا علی دے نعرے نہیں لگائے، حضرت علی کربلا دے میدان دے اندر اپنے اولاد دی، اپنے بچیاں دی مدد کرن واسطے نہیں آئے۔ آج کوئی پاکستان دے اندر یا علی دا نعرہ لگاوے تے پاکستان دے اندر حضرت علی کیویں مشکل کشائی حل کرن واسطے آن گے، مشکل حل کرن واسطے آن گے۔ آئیے مسلمانوں، نجف اشرف دے اندر قبر ہے تے نبی حضرت علی المرتضی دی کربلا دے میدان دے لاگے حضرات لاگے نہیں آئے تے پاکستان دے اندر بھی نہیں آ سکدے۔ ساڈا عقیدہ اے وے مشکل کشا اللہ وے، حاجت روا اللہ وے۔ حضرات رات لکھندے نے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ اپنا حصہ لین واسطے حضرت ابو بکر دے کول گئیاں نے،
حضرت ابو بکر دے کول گئیاں نے تے حضرت ابو بکر نے سیدہ نو حصہ نہیں دتا، باغ فتح والا حصہ نہیں دتا۔ سیدہ فاطمہ ناراض ہو کے آگ جاندیاں نے، کئیاں انہاں دیاں کتاباں دے اندر لکھیا ہوئے حضرت ابو بکر رضی اللہ تعالی انہوں نے سیدانو تکے مارے نے، ایک غلط بیانیاں کر دینے۔ میں دسنا ہے جاناوا حضرت علی مشکل کشا حاجت روا ہو گے۔ حضرت آج کوئی تیری بیوی نو تکا مارے تیری غیرت گوارا نہیں کر دی، آج کوئی تیری بیوی نو تکا مارے تیرا ضمیر گوارا نہیں کردا۔ حضرت علی شیر خدا، حضرت علی جرت والے، حضرت علی بہادری والے، ایک میں ہو سکتا ہے سیدانو حضرت ابو بکر تکا مارن تے حضرت علی خاموش رہن۔ حضرت علی خاموش رہن، میں نہیں مانتا حضرت علی بہادر، حضرت علی جرت والے، شجاعت والے۔ حضرات اگر تیرے عقیدے دے مطابق کل قیامت دا دن ہوئے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اگر علی دے کولو پوچھ لیا، علی میں تے اپنی بیٹی دا لگتے جگر دا ہاتھ تیرے ہاتھ دے اندر دتا سی، تیری موجودگی دے اندر میری بیٹی تے تیری بیوی نو تکے بچے، تو ایکشن کیوں نہیں لیا، تو بدلہ کیوں نہیں لیا، تو پوچھیا کیوں نہیں؟ کہ حضرت علی کی جواب دیں گے، آئیے مسلمانوں، یہ بندے اپنے کولوں من گڑت کہانیاں بیان کر دینے۔ حضرت ابو بکر نے تکا نہیں ماریا۔ اور دوسری بات تسی کہندے جے مولا علی حاجت روانے مشکل کشانے تے جے مشکل کشاسن تے مشکل حل کر دیندے، جڑا حصہ سی لے کے دے دیندے۔ آئیے بات نو میں اگے چلانا چاہنا یا حضرت ابو بکر تو بعد دور آیا وے حضرت عمر دا، حضرت علی ادو لے لیندے، اس تو بعد حضرت عثمان دا دور آیا وے، حضرت علی ادو یہ جڑا حصہ لے کے اپنے بچیاں دے اندر تقسیم کر دیندے۔ پھر حضرت علی رضی اللہ تعالی انو دا دور آیا وے، باغ فتح والا ادو حصہ لے لیندے۔ مولا علی نے حصہ نہیں لیا، کیونکہ اگر حصہ بندا ہوندا تے مولا علی مطالبہ کرتے لے لیندے۔ آئیے نوجوانوں میں دس رہا ہاں، حضرت ابو بکر رضی اللہ تعالی انو تے تبرہ بازی کیتی جاندی ہے، الزام تراشی کیتی جاندی ہے، انہاں حصہ نہیں دیتا، یہ غلط بیان نہیں ہے۔ حضرت فاطمہ گیان ضرور نے، حضرت ابو بکر نے نبی پاک دی حدیث سنائی ہے، آقا فرماندے سن نبیاں دی میراث علم ہوندا وے، دین ہوندا وے، دنیا دی مال و دولت نہیں ہوندی۔ حضرت فاطمہ نے سنیا وے تے واپس آ جاندیاں نے، حضرت فاطمہ نے سنیا تے واپس آ گیا نے۔ اور کون فاطمہ میں کون فاطمہ میں؟ حضرت فاطمہ بیمار ہو جاندیاں نے، حضرت فاطمہ بیمار ہویاں نے۔ آئیے مسلمانوں، حضرت فاطمہ دی تیمارداری کرن واسطے کون جا رہی ہے؟ حضرت ابو بکر دی بیوی اسماء بنت امیس حضرت فاطمہ دا پتہ لین واسطے جا رہی ہے، تیمارداری کرن واسطے جا رہی ہے۔ تو حضرت ابو بکر دے زبان دراز کرنا میں پہلے سیدہ فاطمہ دے کولو پوچھنا، انہوں نے حضرت ابو بکر دی بیوی نو گھر دے اندر کیوں داخل ہون دتا وے؟ حضرات درد کر رہے ہیں، حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ دا جدو جنازہ مسجد نبوی دے دروازے تے لہمدا گیا وے، شیعہ دی کف کتاب تحفۃ العوام اور ضیاء العیون دی روایت حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ دا جنازہ لہمدا گیا وے، مسجد نبوی دے دروازے دے کول رکھیا گیا وے۔ حضرت ابو بکر دا دور
حضرت ابو بکر فرماندے نے اے علی بیوی تیری ہے بیٹی مصطفیٰ دیے جنازہ تو پڑھا۔ حضرت علی مولا علی حیدر قرار فرماندے نے لا ينبغي لقوم فيهم ابا بکر ان يومهم غیر۔ مولا علی فرماندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کولوں میں سنیا میں جس قوم دے اندر ابو بکر موجود ہوئے دوسرے واسطے جائز ہی نہیں مصلی تے کھڑا ہو جائے، دوسرے واسطے جائز نہیں مصلی تے کھڑا ہو جائے۔ تو حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نو برا کہنا وے پوچھنا مولا علی دے کولو انہاں نے اپنی بیوی دا ابو بکر نو جنازہ کیوں پڑھان دتا وے؟ تو حضرت ابو بکر نو برا کہنا وے پوچھ حضرت حسن دے کولو انہاں نے ابو بکر دے پیچھے اپنی ماں دا جنازہ کیوں پڑھیا وے؟ تو حضرت ابو بکر نو برا کہنا وے پوچھ حضرت حسین دے کولو انہاں نے حضرت ابو بکر دے پیچھے اپنی ماں دا جنازہ کیوں پڑھیا وے؟ آئیے نوجوانو حضرت علی نے جنازے دا کیا وے، حضرت ابو بکر نے سیدہ دا جنازہ پڑھایا وے، حسنین کریمین میں حضرت ابو بکر دے پیچھے نے جنتی نوجوانہ دے سردار پیچھے اپنی ماں دا حضرت ابو بکر دے پیچھے جنازہ پڑھ رہے نے۔ حضرت علی نے جنازہ پڑھیا وے تے ابو بکر دے پیچھے حسنین کریمین نے جنازہ پڑھیا وے تے ابو بکر دے پیچھے ابو بکر نو اونا منیا وے تینوں من لگیا کی پیڑ ہوندی ہے اور جنہ دا نام لے کے تو حضرت ابو بکر نو مندہ بولنا وے اونا نے ابو بکر دے پیچھے نمازہ پڑھیاں، اونا نے نمازہ پڑھیاں، کار دے اندر تیمارداری کرن والی حضرت ابو بکر دی بیوی اسماء بنت امیس آئیے مسلمانوں ذرا توجہ فرمائیو جے حضرت فاطمہ نو غسل دین والی حضرت ابو بکر دی بیوی حضرت سیدہ فاطمہ نو کفن پہنان والی حضرت ابو بکر دی بیوی حضرات کر رہے ہیں کار دے اندر حضرت ابو بکر دی بیوی غسل دے رہی ہے، کفن پہنا رہی ہے، تیمارداری کر رہی ہے، جنازے دیواری آئی ہے، حضرت ابو بکر جنازہ پڑھا رہے نے۔ میں سوال کرنا چاہنا یا پوچھ اونا دے کولو حسنین کریمین دے کولو مولا علی دے کولو ابو بکر دی بیوی نو گھر دے اندر تسی داخل کیوں ہون دیتا وے؟ ابو بکر دے کولو جنازہ کیوں پڑھایا وے؟ میں دسنا ہے جانا یا حضرات حضرت ابو بکر دے نال مولا علی محبت کر دے سن، پیار کر دے سن۔ حضرات اگر ادب نہ ہوندا، احترام نہ ہوندا، پیار نہ ہوندا، کدی بھی اگے اپنی بیوی دا جنازے دا نہ کہندے۔ حضرات اج ساڈی کسے نال لڑائی ہووے، کسے مولوی نال جھگڑا ہووے، حضرات اسی انہوں سادتے بھی نہیں، پروگراماں تے بھی نہیں سادتے، جلسیاں تے بھی نہیں سادتے۔ حضرات ساڈا کوئی فوت ہو جاوے اسی ایسے مولوی دے کولو جنازہ بھی نہیں پڑھاندے جدنا ساڈی عداوت ہووے، جدنا ساڈی لڑائی ہووے۔ حضرات اسی نہیں جنازہ پڑھاندے۔ ساڈی غیرت مولا علی تو ود کے نہیں ہے، ساڈی غیرت مولا علی تو ود کے اونا دی جتی دی خاک دے برابر بھی اسی نہیں ہے۔ اونا نے جنازہ پیچھے پڑھیا وے، حضرت ابو بکر نے جنازہ پڑھایا وے۔ حضرات میں عرض کر رہا ہوں حضرت ابو بکر کون؟ حضرت ابو بکر کون جنہاں نے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا دا جنازہ پڑھایا وے۔ آئیے مسلمانوں میں دس رہا ہوں اے بندے کہندے نے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نے باغ فتح والا حصہ نہیں دیتا تکے مارے، اے ذہن دے اندر بات بٹھا لو،
ایسے ذاکر جھوٹ بولتے ہیں، ایسے بندے جھوٹ بولتے ہیں، کوئی بات نہیں، کوئی حضرت ابوبکر نے دھکا نہیں مارا۔ حضرت ابوبکر فرماندے سے مینوں اپنے اہل و عیال تو ود کے اہل بیت والے نال صلہ رحمی کرن دا زیادہ حق ہے، مینوں زیادہ پیار ہے اہل بیت والے دے نال۔ حضرات درد کر رہے ہیں حضرت علی المرتضیٰ حیدر قرار شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ، بلندی والے، شان والے، مقام والے۔ اگے میں دس رہا سا فتح خیبر دے مقام دے نبی پاک علیہ السلام فرماندے نے میں اپنا جھنڈا او دے ہاتھ دے اندر دواں گا، صبح او دے ہاتھ دے اندر میں جھنڈا دواں گا جدے نال اللہ بھی پیار کردا وے تے میں بھی پیار کرنا آیا۔ سارے صحابہ اللہ دے رسول دے نال پیار کرن والے، ہر ایک دی تمنا اے وے جھنڈا مینوں مل جائے گا، جھنڈا مینوں مل جائے گا۔ صبح دن چڑھے آوے آقا فرماندے نے علی کتے وے؟ عرض کیتی سونیا علی دیاں اکھاں دکھ دیاں پیاں نے، توجہ میرے وال رکھنی ہے۔ مولا علی نو بلایا وے، حیدر قرار نو بلایا وے، شیر خدا نو بلایا وے۔ آقا فرماندے نے علی کی گل نے، آقا اکھا دکھ دیاں نے، آقا علیہ السلام نے اپنا لعاب لگایا وے، اللہ پاک نے شفاواں عطا فرما دیاں نے۔ نبی پاک علیہ السلام نے حضرت علی دے ہاتھ دے اندر جھنڈا پکڑایا وے، معلوم اے ہو گیا حضرت علی المرتضیٰ حیدر قرار شیر خدا رضی اللہ تعالی عنہ دے نال اللہ بھی محبت کردا وے، اللہ دا رسول بھی محبت کردا وے۔ جدے نال اللہ محبت کرے، اللہ دا رسول محبت کرے، اسی او دے نال کیوں محبت نہ کریے، اسی او دے نال کیوں پیار نہ کریے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا قالت قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا يحب علی منافق ولا يبغضه مؤمن۔ جڑا منافق ہے علی دے نال محبت نہیں جے کر سکدا، جڑا مومن ہے علی دے بارے اپنے دل دے اندر بغض نہیں جے رکھ سکدا، دل دے اندر بغض نہیں رکھ سکدا۔ جدے دل دے اندر علی دے بارے بغض ہوے او بندہ مومن نہیں ہو سکدا۔ مومن تے دور دی گل ہے، ساڈا تے عقیدہ وے او بندہ پکا مسلمان بھی نہیں ہو سکدا۔ حضرت علی حیدر قرار شیر خدا نبی پاک علیہ السلام نے جھنڈا پکڑایا وے، مولا علی دے ہاتھ دے اندر پکڑایا وے۔ او یارو میں اگر اے بات گواں تے میری بات غلط نہیں، حضرت علی دے نال محبت کرنا، پیار کرنا میرے نبی دی سنت ہے۔ اللہ پاک نے اپنے قرآن کے اندر اعلان فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ پاک فرمانے سونیا اعلان فرما دیجئے اگر چاندے جے اللہ تاڑے نال محبت کرے پھر میری پیروی کرو، میری پیروی کرو۔ اللہ تاڑے نال محبت بھی کرے گا، بس محبت ہی نہیں کرے گا، اللہ تاڑے گناہ بھی معاف کر دے گا۔ حضرت علی دے نال اللہ بھی پیار کردا وے، نبی پاک بھی پیار کر دینے، مولا علی دے نال پیار کرنا میرے نبی دی سنت ہے۔ حضرات درد کر رہے ہیں حضرت علی المرتضیٰ حیدر قرار شیر خدا مسلمانان دی جند جان جھنڈا ہاتھ دے اندر، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دشمنان دیاں جڑیاں صفا نے انہاں نوں چیرتے جا رہے نے تے صفا چیرتے چیرتے مرحب سامنے آ جاندا وے۔ اے جڑا مرحب بڑا بہادر بڑا جرت والا وے، اے مرحب کہندا وے علی میرے رستے جو ہٹ جا، پیچھے چلے جا۔ حضرت علی کہندے نے مرحب
تو نہیں جاندا علی کٹ تے سکدا وے لیکن پیچھے ہٹ نہیں سکدا آئے نوجوانوں کون علی ہے علی ساڈی جند جان ہے علی ساڈیاں اکھاں دا نور ہے علی ساڈے دل دا سرور ہے لوگ کہندے نے اے مولا علی نو نہیں ماندے حیدر کرار نو نہیں ماندے شیر خدا نو نہیں ماندے اسی کہنے آ جڑا مولا علی دی عظمت نو نہیں ماندا وہ بھی لامتی ہے جڑا مولا علی دی شان نو نہیں ماندا وہ بھی لامتی ہے جڑا مولا علی نو حیدر کرار نہیں ماندا وہ بھی لامتی ہے جڑا مولا علی نو اسد اللہ نہیں ماندا وہ بھی لامتی ہے جڑا علی نو ولی نہیں ماندا وہ بھی لامتی ہے آئے نوجوانو حضرت علی دا نام لے آئے ساڈے دلاں دے اندر ٹھنڈ پہ جاندی ہے نام لے کے علی مولا دا تے دل میرا ڈر جاندا ہے نام لے کے علی مولا دا تے دل ساڈا ڈر جاندا ہے نام لے کے علی مولا دا تے دل ساڈا ڈر جاندا ہے نام لے کے علی مولا دا تے دل میرا ڈر جاندا ہے اونوں مومناں دا میں پیر آکھاں سچ آکھاں تے مدنی دا ویر آکھاں اونوں مومناں دا میں پیر آکھاں سچ آکھاں تے مدنی دا ویر آکھاں نام لے کے علی مولا دا تے دل میرا ڈر جاندا ہے چل جا پوچھ تلوار کولو حیدر دے کیتے وار کولو او چل جا پوچھ تلوار کولو حیدر دے کیتے وار کولو مرحب دے ٹکرے کردا اے تے دل میرا ڈر جاندا اے نام لے کے علی مولا دا تے دل میرا ڈر جاندا اے جنوں حیدر نال پیارو سی جنوں حیدر دے نال پیارو سی سو رب دی بیڑا پار ہو سی اے جے ساڈی محبت ساڈا پیار ساڈا اعلان جنوں حیدر دے نال پیار ہو سی سو رب دی بیڑا پار ہو سی جڑا محمدی عقیدہ اپناندا اے تے دل ساڈا ڈر جاندا اے حضرات عرض کر رہا وا حضرت علی المرتضی حیدر کرار شیر خدا دے سامنے مرحب آ جاندا وے مرحب نے وار کیتا وے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے ڈگیا وے حضرت علی نے وار کیتا وے جڑا مرحب ہدایت دی گردن تن دے نال جدا کر دیندے نے کون علی بہادر علی شیر خدا علی علی اللہ دا ولی آئیے نوجوانوں میں دا سیریا حضرت علی المرتضی حیدر کرار کون حضرت علی دا نام لے گے حضرت ابو بکر نمندہ بولنے والوں حضرت علی دا نام لے گے حضرت عمر نمندہ بولنے والوں حضرت علی دا نام لے گے حضرت عثمان نمندہ بولنے والوں حضرت علی دا نکاح اگر تسی حضرت ابو بکر حضرت عمر حضرت عثمان نکال دو حضرت علی دا فاطمہ نال نکاح ثابت نہیں کر سکتے حضرت ابو بکر حضرت عمر حضرت عثمان رضی اللہ تعالی عنہم انہوں نکال دیتا جائے اے حضرت علی دا نکاح ثابت نہیں کر سکتے حضرت علی دا اور بولتے نہیں اور ٹڈیو تسی نہیں بولتے نکاح ثابت نہیں کر سکتے حضرات حضرت ابو بکر حضرت عمر حضرت علی دے کول آئے نے آ کے کہندے نے علی نبی دی بیٹی فاطمہ جوان ہو گئی ہے نبی دی بیٹی
فاطمہ جوان ہو گئی ہے، حضرت علی نو کہہ رہے ہیں علی جا کے رشتہ پوچھ، او تو عیب نہیں سی سمجھیا جاندا، بچی والے دے گھر آپ بندہ چل کے چلے جاندا سی، عیب والی گل ہونی بھی نہیں چاہیے، عیب ہے بھی نہیں سی تے عیب والی گل ہونی بھی نہیں چاہیے، جتنے ساری غیرت جاگنی چاہیے اتنے ساری جاگتی کوئی نہیں، تے جتنے سانو سمجھنا چاہیے بھی اتنے ساری غیرت جاگتی۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ کہنے آئیے مسلمانوں ذرا توجہ فرمائیو جے، دسنا میں تانوں اے جاننا آیا، حضرت علی دی جڑی شادی نکاح وے اے دی تاریخ تحریر چلان والے کو، تحریر چلان والے کون نے؟ حضرت ابو بکر تے حضرت عمر نے۔ حضرت علی کہنے عرض کی سونیا میں فاطمہ دے رشتے واسطے آیا، ذرا توجہ میرے وال رکھو جے، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اہلا و سہلا مرحبا۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ واپس آئے نے، حضرت ابو بکر عمر انتظار کر رہے ہیں، ہاں علی دس کی بنے آئی؟ حضرت علی کہندے نے آقا نے فرمایا اہلا سہلا مرحبا، ذرا توجہ میرے وال رکھو جے، حضرت ابو بکر نے یہ دی تشریح کی دیئے، حضرات اہلا و سہلا مرحبا دی تعویل کرن والے کونے، دسن والے کونے؟ حضرت ابو بکر نے، حضرت ابو بکر کہندے نے علی خوش ہو جا، آقا نے ہاں کر دیتی ہے، علی خوش ہو جا، آقا نے ہاں کر دیتی ہے۔ آئیے نوجوانوں، حضرت ابو بکر حضرت عمر مولا علی نو نکاح دا مشورہ دین والے، اور دشمن جڑے دشمنوں شادیاں دے مشورے نہیں جے دیندے، جڑے دشمنوں اور کسی دے گھر نہیں جے وسوندے۔ آئیے نوجوانوں، چند دن گزرے نے، آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت علی نو بلایا وے، آکھیا علی پیارے کول کیے؟ حضرت علی کہندے نے اللہ دے رسول جی ایک تلوار ہے تے ایک زرہ وے۔ آقا فرماندے تلوار جنگ واسطے رکھ لے، اے جڑی زرہ وے انو فروخت کر کے آ۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ زرہ لے کے بازار دے اندر چلے جاندے نے، اتفاقاً جڑی ملاقات حضرت عثمان دے نال ہو جاندی ہے، سخیاں دے امام دے نال ہو جاندی ہے، اے ملاقاتاں وی رب نے کروائیاں نے، اللہ نو پتا سی کئیاں نے پونکنا میں، کئیاں نے عثمان دے بارے بکواس کرنی ہے، کئیاں نے ابو بکر دے بارے کرنی ہے، کئیاں نے عمر دے بارے کرنی ہے، ملاقات ہو جاندی ہے۔ حضرت عثمان پوچھتے نے علی پیارے خیر دے نال ہی آیا میں۔ حضرت علی کہندے نے میرا تے فاطمہ دا نکاح قریب آ رہا وے، نکاح دیا تیاریاں ہو رہی نے، میں زرہ بیچن واسطے آیا یا یار بچیاں نو بٹھا دو، ذرا توجہ میرے وال رکھو، اجڑے بچے نال لے آتے جنہاں نو باقی بٹھا میں زرہ بیچن واسطے آیا وا۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کہندے نے ایدی قیمت کی ہے، توجہ میرے وار قیمت کی ہے حضرات 450 درہم یا 480 درہم دے اندر حضرت عثمان زرہ لے لیندے نے، حضرت علی پیس حضرت علی درہم دے دیندے نے، حضرت علی چلن لگ دے نے، حضرت عثمان آواز مار دے نے، کہندے نے علی پیارے اے زرہ بھی رکھ لے، پیسے بھی رکھ لے۔ حضرت علی کہندے نے پیسے کیوں واپس، اے زرہ کیوں واپس دیئے؟ حضرت عثمان کہندے نے علی پیارے نکاح تیرا نبی دی بیٹی دے نال ہوئے گا، خرچہ عثمان دا ہوئے گا، نکاح تہاڈا ہوئے گا، خرچہ اے ہون تے بھرا دے پیسے نہیں ہوتا، ہون تے بھرا دے پیسے نہیں ہوتا، او انچی جگت لڑائیاں جھگڑے فتنے فساد 10 روپیے لون واسطے کوئی بھرا بیمار ہو جائے کہ پتہ لین نہیں جاتا، اے اونا دیا محبتاں اونا دا پیار
حضرت عثمان کہندے نے نکاح فاطمہ دا ہوئے گا، خرچہ عثمان دا ہوئے گا۔ آئیے نوجوانو، جدو پیسے لے کے گئے حضرت ابو بکر رضی اللہ، حضرت علی رضی اللہ تعالی عنہ نے جا کے سارا واقعہ نبی پاک علیہ السلام نے سنایا وے۔ آقا فرماندے نے اللہ میں بھی عثمان تے راضی ہاں، تم ہی راضی ہو جا۔ اللہ میں بھی عثمان تے راضی ہاں، تم ہی راضی ہو جا۔ ذرا توجہ میرے وال رکھیو جے حضرات، نبی پاک علیہ السلام نے فرمایا براتیاں نو کہہ دو، براتی کون نے؟ حضرت ابو بکر نے، حضرت عمر نے، حضرت عثمان نے، حضرت عبیدہ نے، حضرت سعد بن ابی وقاص نے، حضرت عبد الرحمن بن عوف نے۔ آئیے نوجوانو، نکاح واسطے براتی جا رہے ہیں، نکاح واسطے ٹائم مقرر ہو گیا وے، تاریخ مقرر ہو گئی ہے، نکاح واسطے براتی جا رہے ہیں۔ میں تے انج کہنا آیا براتی بھی آلہ نے، دولہا بھی آلہ وے، دلہن بھی آلہ وے۔ حضرات اونا براتیاں دی بھی کوئی برات مقابلہ نہیں کر سکتی، اس دلہے دا بھی کوئی مقابلہ نہیں کر سکتا، اس دلہن دا بھی کوئی مقابلہ نہیں کر سکتا۔ ساڈی محبت، ساڈا پیار، اسی کہنے آ اس گھرانے وانگرا دنیا تے کوئی گھرانہ ہی کوئی نہیں۔ گھرانہ کے بھی ہوئے رب نے پیدا ہی کوئی کی۔ دلہا کون ہے؟ حضرت ایوب مرتضی حیدر قرار شیر خدا نے۔ دلہن حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نے۔ دلہن ولا جواب، دلہا ولا جواب، میں تاڑے نال ذوق شوق دا بھی خیال رکھنا۔ دلہن ولا جواب، دلہا ولا جواب، دلہن دا نام زہرا، دلہا ابو تراب۔ دلہن دلہا دونوں پیارے لے دو جہان دے، او اپنی تھا نواب، اے اپنی تھا نواب۔ کئی جوڑیاں دی شادی کر دین دنیا والے، کئی جوڑیاں دی شادی کر دین دنیا والے، لیکن اس جڑے دا رب نے کیتا انتخاب۔ آئیے میں دس رہا ہوں، حضرت علی المرتضی حیدر قرار شیر خدا نال کون جا رہے ہیں؟ حضرت ابو بکر، حضرت عمر، حضرت عثمان۔ پہلے نبی پاک نے کی پوچھا ہے علی کول کی زیرہ میں، حضرت علی کی بیچ کے آئے اپنی وہ بولتے نہیں۔ آج کل جڑے نوجوان ہیں انہیں ڈیمانڈا ہی نہیں مکتی، خداوانا خاصتا انہیں جی کتے مگنی ہو جاوے تے ڈیمانڈا ہی نہیں مکتی۔ سانو گڈی چاہی دیا، سانو فریج چاہی دیا، سانو موٹر سائیکل چاہی دیا۔ میں کہا تینوں زہر چاہی دا کھا کے مر جا۔ او جڑے بیٹیاں لے کے راضی نہیں ہوتے، وہ سامان لے کے بھی راضی، وہ بولتے ہیں سامان لے کے بھی راضی نہیں ہوتے۔ کہتے ہیں مولا علی دے نال پیار ہے، تے حضرت علی نے اپنی زیرہ بیچ کے، وہ جڑی زیرہ بے نا او دا سامان آیا، حضرت علی نے اپنی زیرہ بیچی ہے۔ تے تسے بھی اپنا کوئی پلاٹ بیچو، اپنے گھر دی کوئی چیز بیچ کے اپنی دلہن دا جہیز بناؤ۔ اے بے حضرت علی دی سیرت، نبی پاک علیہ السلام نے نکاح پڑھایا وے۔ اللہ تو گواہ ہو جا، میں حضرت ابو بکر حضرت عمر نو گواہ بنا کے اپنی لخت جگر فاطمہ رضی اللہ تعالی عنہا دا نکاح علی دے نال کرنا یا 500 درہم دے بدلے۔ گواہ کون نے؟ ابو بھائی گرم صاحب گواہ کون نے؟ حضرت ابو بکر اور حضرت عمر۔ اور حضرت ابو بکر حضرت عمر
تو اسلام جو نکاح دے مولا علی دا نکاح ہی ثابت نہیں کر سکتا۔ وہ نکاح دا مشورہ دین والے حضرت ابو بکر حضرت عمر، نکاح دے گواہ حضرت ابو بکر اور حضرت عمر، شادی تے خرچہ کرنے والے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ۔ اور جڑے خرچہ کرنے والے ہوں، جڑے گواہ ہون، آج تو انہاں دے بارے بکواس کرے، اسی تیری بکواس سنن واسطے تیار نہیں۔ حضرات ساڈا اے عقیدہ وے، اسی کہنے ہیں جڑا مولا علی نو شادر قرار شیر خدا نہیں مندا او بھی لعنتی ہے، جڑا ابو بکر نو صدیق نہ منے او بھی لعنتی ہے، جڑا حضرت عمر نو فاروق نہ منے او بھی لعنتی ہے، جڑا حضرت عثمان نو ذوالنورین نہ منے او بھی لعنتی ہے۔ ایک اور نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے تابع دار نے، کیوں کی نے نبی پاک دے کی نے تابع دار نے۔ میں محبت پیدا ترانہ گانا چاہنا ہاں، او دوزخ وچ نہیں سڑتے جڑے پاک نبی دے تابع دار جی، او دوزخ وچ نہیں سڑتے جڑے پاک نبی دے تابع دار جی، ابو بکر عمر عثمان و علی اے چار نبی دے یار جی، او دوزخ وچ نہیں سڑتے جڑے پاک نبی دے تابع دار جی۔ ابو بکر میرے پیغمبر دا جن بار نبوت چایا جی، ابو بکر میرے پیغمبر دا جن بار نبوت چایا جی، جدیاں نیکیاں سب تو زیادہ نے نبی پاک خود فرمایا جی، تے جیڑا مندا نہیں جو یارانو سو رب دی او غدار جے، او دوزخ وچ نہیں سڑتے جڑے پاک نبی دے تابع دار جی۔ گل سچی تانوں دسنا وا نہ بولا کدی بھی جھوٹ جی، آقا ہاتھ اٹھا کے منگ دے رہے اللہ دے دے عمر فروغ جی، اللہ سانو عمر عطا کر دے، اللہ سانو عمر عطا کر دے، مولا سانو عمر عطا کر دے، سانو تنگ کر دے کفار جی، او دوزخ وچ نہیں سڑتے جڑے پاک نبی دے تابع دار جی۔ سچا یار میرے پیغمبر دا، سچا یار میرے پیغمبر دا جدا نام یارو عثمان جی، رب دی راہ وچ مال دیون جدو سونا کرے اعلان جی، رب دی راہ وچ مال دیندے ویندے رہ جاندے سن یار جی، او دوزخ وچ نہیں سڑتے جڑے پاک نبی دے تابع دار جی، او چوتھا یار میرے پیغمبر دا جدا نام شیر خدا یارو، او چوتھا یار میرے پیغمبر دا جدا نام یارو، جدا نام شیر خدا یارو، او چوتھا یار میرے پیغمبر دا جدا نام شیر خدا یارو، جدو وچ میدان تے آندے سن دم دے کافرانو سی نسا یارو، جملے بڑے اخیر جے، چوتھا یار میرے پیغمبر دا جدا نام شیر خدا یارو، جدو وچ میدان تے آندے سن دم دے کافرانو سی نسا یارو، تے کئی ڈر دے ہی نس جاندے سن تے کئی بن دے تابع دار جی، او دوزخ وچ نہیں سڑتے جڑے پاک نبی دے تابع دار جی، ابو بکر عمر عثمان و علی اے چار
نبی دے یار جی او دوزخ وچ نہیں سڑ دے جڑے پاک نبی دے تابعدار جی۔ میں پچھلی بار بھی یہ بات کہی سی، حضرت ابو بکر تو بغیر اے بڑا امام ثابت، اور حضرت ابو بکر عمر تو بغیر اے حضرت رضا نکاح بھی ثابت۔ انہوں نے کلو پوچھو حضرت فاطمہ جنازہ کنے پڑھایا؟ حضرت ابو بکر نے جنازہ پڑھایا۔ ایک بار پھر سن لو، حضرت ابو بکر نے اللہ پاک نے 3 بیٹیاں عطا فرمایا، 3 بیٹے عطا فرمائے۔ بڑی بیٹی دا نام عائشہ، اسماء چھوٹی بیٹی دا نام عائشہ، اور تیسری بیٹی دا نام ام کلثوم۔ وڈے بیٹے دا نام عبد الرحمن، اس چھوٹے بیٹے دا نام عبداللہ، اور اس چھوٹے بیٹے دا نام محمد۔ عبد الرحمن کی ایک جگہ پہ شادی ہوئی، اللہ پاک نے بیٹی عطا فرمائی۔ حضرت عبد الرحمن نے اپنی ہمشیرہ دے نام تے او دا نام بھی اسماء رکھیا۔ حضرت ابو بکر دا بیٹا محمد، او دی ایک جگہ تے شادی ہوئی، اللہ پاک نے بیٹا عطا فرمایا۔ توجہ میرے وال، اس بیٹے دا نام محمد رکھیا۔ اسماء حضرت ابو بکر دی پوتی، ایک قاسم بیٹا حضرت ابو بکر دا، تیسرا بیٹا جڑا محمد دی شادی ہوئی تو بیٹا نام رکھیا قاسم۔ ایک قاسم حضرت ابو بکر دا پوتا، اسماء پوتی تے قاسم پوتا، انہاں دوواں دی آپس کے اندر شادی ہوئی، اللہ پاک نے بیٹی عطا فرمائی، نام رکھیا ام فروہ۔ اس ام فروہ دی پتہ شادی کدے نال ہوئی ہے؟ حضرت علی دے بیٹے حضرت حسین، حضرت حسین دے بیٹے زین العابدین، حضرت زین العابدین دے بیٹے امام باقر، انہاں نال ام فروہ دی شادی ہوئی۔ اللہ پاک نے انہاں نو بیٹا عطا فرمایا، او دا نام رکھیا امام جعفر صادق۔ حضرات امام جعفر صادق رحمت اللہ علیہ فرمایا کرتے سن، ابو بکر نے مینوں 2 دفعہ جنیا میں، ابو بکر میرا ننحال بھی، ابو بکر میرا ددحال بھی، ابو بکر میرا پیشوا بھی، ابو بکر میرا مقتدا بھی ہے۔ حضرات ابو بکر دے بارے بکواس کروں تو پہلے تسی حضرت ابو بکر تے لان تان بات کرتے جی، حضرت امام جعفر صادق کی نافرمانی پہلے کرتے جی، کیونکہ حضرت امام جعفر صادق فقہ جعفر جڑے بانی ہیں، امام جعفر صادق رحمت اللہ علیہ ایو حضرت ابو بکر نے اپنا وڈا کہن، انہوں نے اپنا ننحال اپنا تدحال کہن، اپنے نانکے کہن، اپنے دادکے کہن، تو حضرت ابو بکر دے بارے ہی بکواس کرے۔ ایک بندہ پتہ کی کہندا، حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دا پہلا نمبر نہیں رافعیاں دا، نبی صلی اللہ علیہ وسلم فرمایا من کنت مولا فعلی مولا، جدا میں مولا او دا اب بول دے نہیں علی مولا، جدا میں مولا او دا مولا دے 29 مہینے، مولا دے اب بول دے نہیں 29 مہینے، میں تانوں اس کو نہ بول دے نہیں، میرے پتہ لگے جاگن دے آج مولا دے 29 مہینے۔ مولا دا مطلب دوپہر دا ساتھی، مولا دا مطلب شام دا ساتھی، مولا دا مطلب صبح دا ساتھی، مولا دا مطلب خالو زاد بائی، مولا دا مطلب مامو زاد بائی، مولا دا مطلب آقاوے، مولا دا مطلب سید، مولا دا مطلب ہر وقت نال رہن والا وے۔ میں کہا ایک بھی معنی یہ نہیں ہے کہ جدا یہ ہوئے علی خلیفہ بلا فصل، ادھر ایک بھی معنی انہوں نے کہا چلو ٹھیک ہے، یہ نہیں کہ نبی پاک علیہ السلام نے یہ فرمایا ہے وَأَنَا مَدِينَةُ الْعِلْمِ وَعَلِيُّ بَابُهَا، میں علم نبوت شہر علی اسدا، اور بولتے ہیں علی اسدا دروازہ نے، شہر امارت نو کہتے ہیں، شہر امارت نو کہتے ہیں۔ تے کوئی بھی بندہ کوٹھی بناوے مکان بناوے پہلے بندہ کی کرتا ہے بنیاد رکھتا ہے، بھائی مشاہدہ صاحب پہلے بنیاد
بعد کے اندر دوسرے نمبر تے دیواراں، تیسرے نمبر تے چھت، چوتھے نمبر تے دروازہ، چوتھے نمبر پہلا صاحب مستری بندے نے چوتھے نمبر تے دروازہ ہوتا۔ کدی کسی نے دیکھیا ہوئے بھائی رحمت صاحب بیٹے نے کدی کسی نے یہ دیکھیا ہوئے بنیاد بھی نہ ہوئے، دیوارہ بھی نہ ہو، چھت بھی نہ ہو، دروازہ لگا ہوئے؟ جنہیں ویکھیا میں چپ کیتا رہے، ویکھیا کسے نے؟ پہلے بنیاد، بعد دیواراں، پھر چھت، چوتھے نمبر تے دروازہ، چوتھے نمبر تے دروازہ۔ تفسیر عزیزی کے اندر، تفسیر جمل کے اندر حدیث موجود ہے۔ میں کہ آ سن پوری حدیث لوگاں نو دس۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا وَأَنَا مَدِينَةُ الْعِلْمِ وَأَبُو بَكْرُ أَسَاسُهَا، میں علم نبوت دا شہر ہاں، حضرت ابو بکر اوسی بنیاد ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا وَأَنَا مَدِينَةُ الْعِلْمِ وَعُمَرُ جِدَارُهَا، میں علم نبوت دا شہر ہاں، عمر اوزیہ دیوارہ میں۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا وَأَنَا مَدِينَةُ الْعِلْمِ وَعُثْمَانُ سَقْفُهَا، میں علم نبوت دا شہر ہاں، عثمان اوزی چھت ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا وَأَنَا مَدِينَةُ الْعِلْمِ وَعَلِيُّ بَابُهَا، میں علم نبوت دا شہر ہاں، علی اوزا دروازہ ہے، علی اوزا دروازہ میں۔ حضرات بنیاد پہلے ابو بکر، پہلے ابو بکر، آہدیہ باتاں، بنیاد پہلے ابو بکر، اس بعد دیوارہ حضرت عمر دوسرے نمبر تے، دوسرے نمبر تے دیوارہ حضرت عمر دوسرے نمبر تے، اور تیسرے نمبر تے چھت حضرت عثمان تیسرے نمبر تے، چوتھے نمبر تے دروازہ اندہ وَأَنَا مَدِينَةُ الْعِلْمِ وَعَلِيُّ بَابُهَا۔ حضرات ایسا مطلب ہے نہیں کہ اسی حضرت علی نو مانتے نہیں، جڑا مولا علی نو نسل فرمایا من سب علی فقد سبانی، جنہیں علی نو برا آکھیا انہیں میں محمد نو برا آکھیا، جنہیں علی نو گالی دیتی انہیں میں محمد نو گالی دیتی۔ حضرات جڑا حضرت علی دا گستاخ ہے او پکا جہنمی ہے، او پکا جہنمی ہے۔ کیوں؟ اس کے بارے میں تنو حدیث ذات دینا ہے۔ حضرت علی نبی پاک دے اہل بیت ہیں، نبی پاک دے اہل بیت ہیں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا والذی نفسی بیدہ لا یبغضون اہل البیت احد الا ادخلہ اللہ النار، مینوں قسم ہے اس ذات دی جس سے قبضہ قدرت کے اندر میری جان ہے، جیسے دل کے اندر میرے اہل بیت دے بارے بغض ہویا، اللہ پاک نے جہنم چ سٹ دے، اللہ پاک نے جہنم کے اندر سٹ دے گا۔ حضرات میں گل کر رہا سا حضرت ابو بکر، حضرت عمر، حضرت عثمان، حضرت علی دے نال پیار کرنے والے سن، مولا علی انہاں نال پیار کرنے والے۔ اوے اسی محبتاں بیان کریے، اسی انہاں دیاں رشتہ داریاں بیان کریے، اسی انہاں دیاں الفتاں بیان کریے، اسی انہاں دا پیار بیان کریے، تے تو کہیں کہ اے منکر نے، اے آل رسول اہل بیت نو نہیں ماندے، تے تو آپ نبی دیا بیویاں اہل بیت رہے تو انکار کرے او اہل بیت نہیں، تو نبی دیا بیٹیاں دا انکار کرے کہ وہ نبی دیا بیٹیاں نہیں، اور تو نبی دے صحابہ دی گستاخی کرے تے میں تینوں کیویں محب اہل بیت مان رہا ہوں، تو انکار کرے محب اہل بیت، میں سارے کی عظمت بیان کرا تے صحیح گستاخ، تو انکار کرے تے کہے میں عاشقان اہل بیت ہاں، اسی محبت کریے، اسی اونا دی عظمت شان مقام رفت بلندی بیان کریے، تے سانوں گستاخ جو کہے انشاءاللہ الرحمن عوام نو سمجھ آ رہی ہے، عوام نو سمجھ آ رہی ہے، اللہ دی رحمت نال رافضیہ دے پروپو گنڈیا جی انشاءاللہ ساڑیاں نسلہ نہیں ہوتی ہیں، ساڑیاں اولاداں نو
پتہ چل گیا وے نبی پاک دے نواسیاں کنیاں نے، نبی پاک دے نواسے کنے نے۔ حضرت ابو بکر کون نے؟ حضرت علی، حضرت عثمان کون نے؟ اور حضرت علی رضی اللہ تعالی عنہ انہاں دا پیار کنا وے۔ اللہ کی رحمت نال اینے جمعے ہو گئے نے اہل بیت دے حوالے دے نال پڑھائی جا رہا ہے۔ اللہ دے کولوں دعا ہے اللہ پاک سانو آل رسول اہل بیت اصحابہ کرام دے نال پکی سچی محبت کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا